اوئے چٹکی۔ ہاں جی۔ کتھوں تیں ٹرایا اے تے کتھے تک لے آندا اے؟ ایس توں اگانہہ میرا حوصلہ بلند نہیں ہو رہیا پینو دا سامنا کرن تے۔ کیوں؟ اوئے اللہ دیا بندیا، ہاں۔ آ ویکھ، ایس ٹٹے دل نال اوہنوں کرنا میں پیار۔ اچھا۔ ایدھر ہی ہوندا نا دل۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں، ایہدے نال کرنا میں پیار اوہندے نال۔ اللہ۔ تے اللہ دیا بندیا، ڈر وی لگدا اے۔ اوہ تینوں پتہ بہت کپتی اے تے بڑی شہرن ہیگی اے تے بڑی غصے آلی اے۔ اوئے میرے جیندیا، توں کاہدی ٹینشن لینا؟ آ جا۔ نہ، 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 نہ سوہنیا، میں بہواں گا ایتھے۔ ہاں۔ توں جائیں گا چپکے چپکے تے اوہنوں جا کے سنیہا دے کے آ کھاں۔ جے غصہ ہووے ٹھنڈا، ہاں۔ تے تیرے پچھے ٹپک ٹپک کردا میں وی۔ ٹھیک ہو گیا۔ توں مینوں آ کے لے جانا۔ صحیح۔ جے سمجھے غصہ اے، تے آپاں کل تے دن پا لاں گے۔ ٹھیک ہو گیا۔ کیونکہ آپاں اوہنوں وی تے اللہ دے بندے بہتا نہیں نا ستانا، جیہدے نال پیار کرنا ہووے۔ ہاں۔ تے ہولی ہولی توں جانا ای۔ ٹھیک اے، ہن میں جاواں؟ پینو، آ نال دا کوٹھا تے باہر اوہناں دا ویہڑا اے۔ اچھا۔ آپاں اتوں دی آئے آں نا، ہاں۔ آ نال اوہناں دا بوہا ای۔ آ ادھر آئیں۔ ہاں، اوتھے پھردی ہونی، کوئی جھاڑو شاڑو پھیردی کم۔ اوہنوں پیار نال توں بلاویں، جے پیار دی نگاہ نال یا پیار نال بولے، ہاں۔ تے مینوں ہولی جیہا اشارہ کریں تے شوقی گھمک لگے گا۔ صحیح ہو گیا۔ جے نہ ہووے تے اللہ دیا بندیا تتر بتر ہو جاواں گے۔ ہاں، وٹو وٹ۔ چل۔ چل۔ دھیان نال، جوت نہ کھاویں۔ چپ کر کے۔ No, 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 no. میرا ذہن اے کہ ایتھے لنگھ جاواں، اس مورے چوں لنگھاں تے اگلے مورے چوں نکلاں، پر نہیں، اندر بھیڈاں دی، میگناں دی بو پئی آندی، اتوں دی جاواں۔ نین ملا کے قسماں چا کے سانجھ مکانی ڈھولا۔ نین ملا کے قسماں چا کے سانجھ مکانی ڈھولا۔ ہر کوئی یار شریکاں لئی ہار دیوانی ڈھولا۔ ہر کوئی یار شریکاں لئی ہار دیوانی ڈھولا۔ ہاں، جیہڑا دھمی تے تسی باں باں لائی کرن، میں تہانوں نا لا کے نبڑنا۔ بڑا سوہنا ویلا اے۔ ہیں؟ کی سوہنی بکری اے۔ اج پینو گھر کلی ہیگی تے بڑے گانے شانے گا رہی آ۔ تاں استاد شوقی جگاڑیے دا بابو لگے ہی لگے۔ چلیے اوتھے۔ نین ملا کے قسماں چا کے سانجھ مکانی ڈھولا۔ ہیلو۔ ہیں وے چٹکی، توں کی ایتھے پھٹے منہ ڈرا دتی مینوں، ہیں وے؟ ہیں وے۔ ماما بڑا ہو گیا۔ He tried it. No, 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 no. دس کیہڑی خوشخبری اے؟ پہلے باہر جا۔ نہیں، توں دس مینوں۔ او پہلے باہر دس صحیح۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ دس۔ ہن ساہ لے لواں۔ جلدی دس نہیں۔ او دسنا، دسنا۔ جیہڑا میرا استاد اے نا، ہاں۔ شوقی۔ ہاں۔ او تینوں کی دساں میں، خدا دی قسم۔ او گلاں تینوں میں دساں، تیری سوچ توں ہی وکھریاں۔ اوئے، تیرے نال او بڑا پیار کردا، پہلاں سوٹی رکھ چا۔ چل ٹھیک اے، چھوڑ، سوٹی رکھ دتی، دس۔ او کہندا اے، اس توں بغیر میں 1 منٹ نہیں رہ سکدا۔ او تینوں پتہ اے نا، میں انج دی نہیں ہیگی۔ تینوں پتہ میں شہر جا کے شادی کرنی، او شوقی نال نہیں کرنی۔ او شہر کی اے؟ گٹراں دے وچوں پانی نکلدا اے، اوہ بندے پیندے نیں، اوہ پمپ لوا کے، او تینوں نہیں پتہ، نیسلے دا پانی اوتھے ملدا اے گٹراں چوں۔ توں آکھیں تے میرا استاد نا 100 فٹ بور کرا کے۔ ہیں وے توں، تینوں پتہ میں انج دی نہیں۔ چل نکل، آ گیا وڈا سنیہا لین۔ باندر جی نے آ کے میرا موڈ ہی خراب کرتا، ایڈے چنگے میں گانے گا رہی ساں۔ اوئے آلے اوئے، دل تاں ہا بڑا تہاڈے نال گلاں کرن نوں، خدا دی قسم۔ جیویں اگوں قربانی آئے نا، تے تہاڈے نال گلاں کرن دی چس آئی، پر مینوں آہدی جاندی اے، پینو مار مار کے پچھے ہی باہر کڈھ چھڈیا۔ جا کے استاد شوقی نوں دسنا، میرے نال اج آہ حالت ہوئی، تہاڈی میری بکنگ کل دی ہو گئی۔ اوئے، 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 مار گھتے، اگے پینو مار گھتے، توں کڈھ لگی اے۔ اوئے، آیا۔ حالی میرا استاد کوئی ایسا منحوس بندہ اے، حالی اوتھے ہی قادرا من لئی کھلو۔ میں وی کوئی نہ جگاڑ اوہدے نال لاساں، جیویں مینوں چھٹیاں نیں، اللہ کرسی تے میرے طرح روندا ہی جاسی۔ اوئے، اوئے۔ سجناں نے پھل ماریا۔ اوئے، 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 استاد شوقی۔ کی ہویا؟ اوئے، تیرا ککھ نہ رہوے۔ تینوں سجناں نے پھل ماریا تے سانوں اوہنے گل، گل، گل ماریا۔ اوئے، ہویا کی اے؟ ایہہ ہویا کی اے؟ خبیثا، گل تاں دس، ہویا کی اے؟ اوتھے، اوتھے سٹاں ماریاں نیں۔ ہائیں؟ اوتھے، اوتھے ماریاں نیں کہ میں تینوں دس ای نہیں سکدا۔ او کتے مار کھا آیا؟ اوئے آہ ویکھ اوئے میری کُہنی۔ اوئے ہوئے۔ اوئے آہ ویکھ اوئے میرا گوڈا۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے آہ ویکھ اوئے۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ تیرے کہن دا مقصد اے کہ پیچھا سجیا کھلا اے؟ ہاں، ایہہ گھر دی گل اے، باہر شریکاں نوں نہ دسیں بھئی۔ اوئے یار۔ ایہہ سوانیاں کولوں کٹیندا اے۔ لیکن اک گل میری یاد رکھ لے۔ جے توں اگر میرے پچھے قربانیاں دے رہیا نا، ہاں، تے تیرا استاد قربانی تیری جیہڑا نا ضائع نہیں جان دے گا، اللہ دیا بندیا۔ ہاں۔ آپاں بدلہ لے کے رکھاں گے، پینو نوں اپنا کر کے رکھاں گے۔ توں گل دس، ہویا کی اے؟ ہویا کہ میں کسے شوقی شوقی نوں نہ جاندی۔ اچھا جی۔ ہاں، شوقی دی کتی بھونکی۔ اچھا جی۔ او سر، مینوں کاوڑ چڑھ گئی۔ اوئے ہوئے ہوئے۔ کیوں مینوں اس مڑ پھدیا، لمیاں پایا۔ اچھا۔ پر اس لتر لما کیتا، لتر تے خدا دی قسم مینوں ماردی رہی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اس لتر نہیں ماریا، لتر تے مینوں ماردی رہی۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے، اک میں تینوں گل دس دیاں۔ اوئے عشق پچھے ماراں کھانیاں پیندیاں نیں ظالما۔ اوئے توں تاں بچ گیا ایں۔ اوئے اللہ دیا بندیا، توں میرا شاگرد ایں۔ ایہہ شاگردی وچ ایہہ کار و مدار ہوندے رہندے نیں۔ کوئی گل نہیں، آپاں ایہہ بدلہ لے رکھاں گے، آ جا۔ پہلے توں بھیڈ دا دودھ چو لیا، او مینوں پیوا، زخمی ہویا۔ اوئے آ جا اللہ دیا بندیا، تینوں کوئی ہلدی والا جوس پیانا، آ جا۔ پتہ نہیں، اس دے توں نہ ڈیک چلاویں نا، کبوتر کیویں دیاں ای چھاندا ودا ہا تے میں جت جانا۔ توں ڈیک چلایا، اڈ کے کبوتر گیا، آیا ای نہیں۔ آ شکیرا جت گیا۔ تو میرے جتنا تہاڈا تاں کھڑی گیا۔ او توں ٹینشن نہ لو، اگلی بازی ایہہ شکورا نہ جتسی، اگلی بازی آپاں جتنی اے۔ لگ جاسی زور۔ اوئے شریک ای اپنا، تینوں میں دس۔ لگ جاسی زور۔ لگ جاسی پتہ مڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لے، آ وے ساری جوج مجوج ایتھے اکٹھی ہوئی۔ سنہا دیئی دا ہوندا، کوئی آ جاوے وڈا تے بہن دیئی دا ہوندا۔ اللہ دے بندیو۔ توں ایتھے بہہ جا، ایتھے۔ اوئے استاد شاگرد کٹھے اسی بہندے ہونے آں۔ کٹھے۔ ہاں جی، ہاں جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے۔ او بڑی گرمی ہویا۔ اوئے ہوئے ہوئے۔ او کیویں کیویں؟ اوئے ہوئے پئی ہوندی۔ او یار، اخیر ہو گئی اج تے یار رنگیلو۔ ہاں۔ آ جیہڑی پینو اے، تینوں پتہ اوہدے نال میں گٹیاں گوڈیاں توں لے کے بے انتہا پیار کرنا۔ اچھا۔ اخیر شکوریا، تینوں تاں پتہ اے۔ مینوں پتہ اے، میں تیری خبراں پڑھدا رہیا۔ سارا جہان چھڈ دتا اوہدے پچھے۔ ہاں۔ آ تہاڈے نال میں بہہ کے کبوتر نہیں سی اڈاندا؟ اڈاندا رہیا۔ اوہنے کہیا چھڈ دے، میں چھڈ دتے آ۔ کوئی نہیں، ہن تاں تیری بازی کائنی۔ اللہ دیا بندیا، میں لاہور جاندا ساں ڈیلی ڈرامہ ویکھن۔ اچھا۔ اوہنے کہیا چھڈ دے، میں چھڈ دتے آ۔ اچھا۔ ہاں۔ توں سگاڑی پینا، اس نے کہیا چھڈ دے، توں چھڈ دتی۔ اللہ دیا بندیو، دنیا جگ جہان چھڈ دتا اے۔ اوہنے اج اخیر اینوں سنیہا دے کے بھیجیا بھئی پیار دی کوئی خبر لے کے آ۔ ہاں۔ اوہنے او جوت مارے نوں، لالے ہوراں دا پیچا سجا دتا۔ اچھا۔ ہور؟ ہر شے توں اوہدے مگر چھڈ دتی، اس تینوں چھڈ دتا، گل تاں برابر ہو گئی۔ او میاں آہندی اے کہ میں کرنا شہر دے وچ ویاہ۔ اچھا۔ شہر وچ۔ شہر وچ۔ او میاں مڑ تینوں پتہ پڑھی لکھی تھوڑی ہوئی۔ میں شوقی تہاڈا بھرا ان پڑھ۔ ہاں۔ جاہل، پینڈو، پٹھے وڈھ۔ پٹھے وڈھ۔ ہاں۔ جنگلی، جنگلی۔ ہاں، جنگلی، اللہ دے بندیو۔ میں ہن نا اوہدے حال تے چھڈ دتا۔ اچھا۔ میں میاں ہن اوہنوں آکھیا بھئی جا جتھے مرضی جناب نا اپنا توں ویاہ کر، توں جتھے مرضی جا، لاہور جا، پشور جا، جدوں کسے دا لگا لانا ای چھڈ دئیے، جتھے مرضی جاوے۔ صحیح گل اے، جتھے مرضی جا۔ اس موضوع تے گانا اے ملنگا دا۔ نی ساڈا دل توڑ آئی خصماں نوں کھا۔ نی ساڈا دل توڑ آئی خصماں نوں کھا۔ No, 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 no. منہ پٹ کے گھنا پٹدا۔ اس توں اگے نہ سناویں۔ ہاں، حوصلہ رکھو۔ اوئے، نہیں، نہیں برداشت۔ چپ ہو، چپ۔ چپ کر۔ مڑ، مڑ، مڑ۔ نی ساڈا دل توڑ آئی خصماں نوں کھا۔ نی ساڈا دل توڑ آئی خصماں نوں کھا۔ مڈھوں، اک واری فیر مڈھوں۔ ساڈا دل توڑ آئی۔ اوئے، تہانوں دساں نا، تسی پٹسو۔ بلکہ روسو۔ آ سفیدیاں دے وچ ٹکراں مارسو۔ روائی تاں کھڑا ایں، ہن دس چا۔ او بھائی، اوہنے پکا جواب دے دتا اے کہ میں شوکی نال ویاہ کرنا ای نہیں۔ مر گانا نی، ساڈا دل توڑیا۔ اللہ دا حکم ای نہیں، مڑ ترکڑے ہو۔ مڈو، مڈو، مڈو۔ نی ساڈا۔ صورت اے۔ حوصلہ کر، چپ۔ چپ کر، آپاں نوں تاں دکھ چمبڑیا وی بار رونے۔ تسی دسو، اسی تاں روندے پئے آں تے دکھاں نوں۔ اوئے ککھ نہ رنے، اوئے تلا نہ بچنے، تسی کیوں روندے پئے او؟ اسی روندے، ویکھ کے روندے پئے لعنتیا۔ خصماں نوں کھا۔ چپ کر جا۔ کیوں؟ تہاڈا ختم اے؟ نی ساڈا دل توڑیا، خصماں نوں کھا۔ اے یار گل سن، ایہناں نوں کہہ اک اک دکھی، آ وی تاں سنگر اے۔ ہاں۔ عبدالشکور عرف شکورا بنیا پھردا سنگر ماہی۔ سانوں اک اک دکھی گانا سناؤ بھائی۔ جے تسی چاہندے ہو نا شوکی دا جیہڑا زخم اے، ہاں، ایہندے تے کوئی ملم رکھی جاوے تے کوئی دکھی گانا اوہدی پینو دی یاد اے، سناؤ۔ سناؤ۔ او جیویں تینوں چھڑیا اوویں دا گانا ای۔ اچھا جی، سناؤ، سناؤ۔ نین ملا کے قسماں چا کے سانجھ مکا نہیں ڈھولا۔ نین ملا کے قسماں چا کے سانجھ مکا نہیں ڈھولا۔ ہر کوئی یار شریکاں آلا ہار دیوا نہیں ڈھولا۔ لو جی، ایہہ کیڈا گانا تہاڈے تے لکھ لایا جاندا۔ اخیر، اخیر۔ او توں کاہدے توں ہن بہتا رو رہیا ایں؟ اوئے مینوں پینو رسی دا تے ماری دا کوئی دکھ نہیں پیا، بس مینوں کٹیا۔ اچھا۔ او جیہڑی تیرے نال آندی نہیں پئی، پیار نہیں کردی، ایہہ وی دکھ کوئی نہیں۔ مینوں دکھ ہے جیسے میں ایں ایں کیتا ہے نا، ہاں، ایتھوں پیڑ ہو۔ تیرے ٹھمکے دے، ٹھمکے دے، ٹھمکے دے وچوں درداں لگ گئیاں۔ میرا اک ہور مشورہ تیرے نال، جے بہتیاں درداں ہو رہیاں نا، بہتیاں لاسو پے گئیاں نوں، تے آ نکا کباباں والا پکھا نہیں ہوندا، او پچھے لوا لے، جھل وجدا رہسی۔ او نہیں، اوئے، اوندے نال اے نہیں ہٹدی۔ اوئے ہوئے، ایہنے کیسا ظالم نے گانا سنا کے، لیکن اک ہی، ایہدے گانے چ درد ہی سنگر دے وچ۔ ہائے۔ اینوں کہہ اک ہور سناوے۔ سنا دے یار، ایہہ لے 5 روپے وی۔ اوندے گانے درد، ایندے پچھے نوں درد۔ او بھائی جی، درداں جو آئیاں، درد والا گانا، گانا سنا میاں اک ہور۔ کیوں میاں؟ گانا سننا نے کوئی؟ پیڑاں والا، پیڑاں والا۔ کوئی بھائی وچھوڑے والا سنا سانوں، جے پینو گئی چھڈ۔ ہیں؟ ایسا کوئی گانا سنا کہ پینو آپے ہی آ جاوے ساڈے کول۔ ہاں جی۔ گانے دے وچ تویت لکھ دے انہاں نوں۔ ہاں، آ دے میاں، اللہ دا واسطہ ای، کوئی دکھاں دے دلاں دا، اللہ دا بندہ سنا۔ ہاں۔ وینا اک ایسا ماہیا وچ ٹپا ہوندا، تہانوں ایتھے زخم تہاڈے اسے گھل جانے نے۔ اچھا۔ ہاں۔ واہ رنگیلو، چیک کر۔ سن لا۔ ہاں۔ لتھیاں کنیاں، لتھیاں کنیاں، اڈا بہادر شاہ آیا۔ پنڈ بشیرے وچوں نہ لبھی وفا ماہیا۔ اوئے ہوئے۔ او گھنا پٹن لگ پئے نے۔ او بس، او بس۔ او بس کرو، دوویں پیو پتر کتے بہت ہوندے ہی نے۔ ایہہ وفا دی گل کر کے زخم فیر تازہ۔ اوئے، اوئے، تینوں کہیا کوئی انج دا سنا، اسی اگلا رونا بھل جائیے۔ تینوں میں جنی واری آکھیا، جدوں کم تے نکلے کریے نا، بھئی قصور متھے نہ لگے، جدوں نہیں لگا، آ لگا۔ واقعی، واقعی۔ توں انہاں دے متھے کیوں لگنا؟ اوئے ہوئے۔ کالی بلی لگ جاوے نا تے ساڈا کم ہو جاندا، جے اڑدے اگوں لگے کم کدی نہیں ہویا۔ کدے نہیں، کدے نہیں، کدے نہیں۔ اے کالی بلی دی منحوس بندہ۔ اوئے ہوئے، اوئے ایندا تے واقعہ اک مینوں یاد ہے۔ اللہ دیا بندیا، آ جدوں پیدا نہیں سی ہویا، ہاں، تے کڈے بچے پیارے پیدا ہوون تے دائیاں کہندیاں نوں، ہائے، 10,000 روپیہ وی دیو، نال جوڑا پنیاں دا وی دیو۔ آ کنجر جدوں پیدا ہویا نا منحوس، تے ایندی ماں نے پچھیا دائی کولوں، ہاں بھئی، کی کجھ لینا ای؟ اوہنے کہیا، ٹکا وی نہ دے، صرف میرے ہتھ دھوا تے میں نکلاں، کی جم بیٹھی ایں۔ اچھا۔ ہاں، ایسا منحوس پایا گیا۔ آ سنا ہن رنگیلو ماہی، توں کوئی سانوں ماہیا سنا۔ ماہیا سنا دے۔ جے توں چاہنا ہے نا شوکی تے آ جیہڑا میرا شگردو مائی چٹکی اے، زندہ دھاڑے اس بشیرے پنڈ دے وچ رہون۔ تے اللہ دیا بندیا، کوئی سنا دے کچھ۔ میں کائی شے وی نہیں سنانی، تسی مڑ رواندے ای نے، میں کوئی نہیں سناؤ۔ بس، اے بھلا کیوں نہیں سنا رہیا؟ اوئے، ایندا آدھا کبوتر پرسوں دا ترسدا اگاں دا اگاں نکل گیا ساہیوال نوں۔ اے آپ کنجر روندا پھردا۔ ایندی غلطی نے، ایندی۔ اچھا جی۔ اے ڈیک تے بمب کڈھی رکھی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے، چپ کرو۔ اے گانا اینوں پوندا، اے سناوے۔ ہاں، کی آنا توں؟ چل کوئی گانا سنا، چاچی پڑھدے منہ والیا۔ آ شگردو نہ نہ ہووے شکوریا، ہاں، تے میں تے رو رو مر جاواں۔ ایندے مگر روندے پٹدے پئے نے، آ پروں آئی کھلوتی نے۔ اوئے مڑ مارو اوئے۔ او مارن آ گئی پینو۔ ٹینشن نہ لو، میں تہانوں مارن مورن نہیں آئی۔ میری گل سنو، میں تے کھلو کے سندی رہی ہاں۔ اچھا جی۔ تسی میری خاطر روندے رہے جے تے شعر شور شوقی گاندا رہی ہاں، مینوں پتہ لگ گیا توں میرے نال سچا پیار کرنا ہے۔ او شکر۔ ٹینشن نہ لے، جیہڑا میں لاہور جانا سی، ارادہ میں کینسل کر دتا تے میں تیرے نال بیاہ کر لاں۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل بھٹی دا ڈیرہ کو سبسکرائب کریں۔ شکریہ۔